ابا، ہن توں ایدے مینوں کیوں چھڈوں ایں؟ میری گل سن میرا پتر، مصیبتاں بندیاں تے آ جاندیاں۔ ساتھ ہن مصیبت آ گئی ہے۔ ہن میری گل سن، میرا اوہ لنگوٹیا یار ہے، اوہ انج جیویں میرا سکا بھرا ہے، جیندے کول میں تینوں امانت چھڈن جاندا پیا۔ تینوں اوتھے کوئی دکھ، کوئی تکلیف تینوں اوتھے کائی نہ ہوسی۔ اوہ اگے ہی میرا ہوندا، جیویں مصیبت وچ مینوں یاد کریں، تے اج مینوں یاد آیا، کیونکہ میرے پت جتنے تک ساڈا ایہہ پچھلا جھیڑا ہے نا شریکاں نال، مینوں تیرا خطرہ ہے۔ اوہ کنجر بہوں بے غیرت ہن، اوہ تینوں چا ہی سکدے ہن، مگر میں نہیں چاہندا۔ ہن ایہہ دسو، بھرا تیرا جو نسیا ہویا، تے آخر میں ہن تاریخ تے جاواں، میں اوہدا پیو ہاں، میں پھدی وی سکنا، میں پھدی وی سکنا میرا پت۔ اس گلوں میں تینوں اتھے چھڈ جاونا ہے کہ توں محفوظ رہیں۔ تے میں انشاءاللہ جے نہ پھدیساں تے اگوں دھمی آ کے تینوں لے جاساں۔ تے جے پھدی جاواں، آخر میں اوہدا پیو ہاں۔ ابا، تے مڑ کوشش کریں، مینوں تاں بہت ڈر لگدا پیا۔ میرا پتر، وکیل میں اچھا جیہا کیتا ہویا۔ کوشش کریساں، جے ہک گل ہے میں پھدی وی جاواں، تے میں انشاءاللہ، میں جداں ایہہ بری ہو گیوں، میں تینوں آ کے لے جاساں۔ ٹھیک ہے ابا۔ ہاں، توں فکر نہ کر، انشاءاللہ میں جتھے تینوں چھڈنا، اتھے توں بہوں محفوظ رہسیں۔ چلاؤ۔ آ چل۔ میرا پتر، ہک تے تینوں جیہڑی گل کراں، توں آہنا ابا ایدے نہیں، ایدے نہیں۔ او میری ہن قبر وچ لتاں، میں وی تاں ویکھاں تیرے سر تے سر۔ ابا، زندگی میں گزارنی ہے، توں نہیں گزارنی۔ جتھے میرے کو پسند آئے گی نا، تاں تینوں دساں گا، ابا، میں فلانی جگہ میرا دل پیا کردا ای۔ آ کملا پتر، کملا پتر، تینوں تاں پتہ میں تینوں کیڈیاں دکھاں نال پالیا۔ تے میں اس وقت تیری گل نہیں ٹالدا، اس واسطے بھئی میرا پیو ماں بن کے مینوں پالیا ہے۔ تے مڑ ٹالدا تاں پیا نا، دائی تے سمرن کوڑی، او سوہنی ہے چھوہر۔ یار، کوڑی دی گل نہیں ہے۔ توں زمانے ساز بندہ، تینوں کوئی بھل کوئی نہیں۔ تیرا میرا اوہناں نال گزارا نہیں ہو سکدا۔ مرضی والا، میں تینوں کی آکھنا میرا پتر؟ ایہہ منت کیتی ہے بھئی، ایدے کر لا، کر لا۔ او توں کردا نوں پیا۔ ہن اگاں تیری اپنی مرضی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ چاچا سنا، کی حال ہے؟ ٹھیک ہے؟ پتر، کی حال ہے؟ اللہ شکر، توں سناؤ، ٹھیک ہو؟ صحت وی ٹھیک ہے؟ نکا جیہا ملنگی دا ہی ہے نا؟ ہاں جی، ہاں جی۔ واہ جی واہ، واہ واہ پترا واہ۔ آئیے۔ آؤ جی۔ بھرا میرا، کی حال؟ کی حال ہے؟ ٹھیک ہے۔ ہور؟ او پتری، کی حال ہے؟ دھی ہے میری دھی۔ اچھا، تے میرے کول بہہ، بہہ رہ، بہہ رہ، بہہ رہ۔ ہور سنا، طبیعت صحت کیویں دی ہے؟ بس شکر ہے مولا دا۔ چاچا، پانی پونی لیاواں؟ میرا پتر، کائی لوڑ۔ جا، میں نا پتر، توں بوتل لایا۔ جی، میں لے آیا۔ ہاں، جا۔ کائی لوڑ آئی۔ نہیں، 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 نہیں۔ چاچا، او پانی دے علاوہ ہور کوئی تمنا دس، میں لئی آواں۔ کوئی مہربانی، مہربانی پترا، مہربانی۔ چلو ٹھیک ہے، میں اب۔ اچھا۔ خیر تاں ہے، تے منہ مرجھایا ہویا ای۔ ملنگی، مصیبت تے نا سجن یاد آندے۔ تے میں حاضر بیٹھا۔ تے میں نا ہک مصیبت جیہی بن گئی ہے۔ اللہ خیر رکھے۔ تے ہور میرا کسے تے یکدا ہی نہ آئی۔ اچھا۔ میں کسے تے ایہہ میرا ذہن تسلیم ہی نہ آئی پیا کریندا۔ میں آکھیا ملنگی کول جانا۔ ہاں۔ آ دھی ہے میری۔ اچھا۔ پچھاں یار، کوئی مصیبت، کوئی جھیڑا ایہو جیہا بن گیا ہے نا۔ ہاں۔ چھوہر میرے جیہڑا ہے نا، سوانیاں دے کتے ہتھیں پیا۔ ہاں۔ سوانی میرے چھوہر نوں اٹ ماری۔ ہاں۔ او لگی متھے۔ ہاں۔ او چھوہر، تینوں پتہ غصہ حرام ہوندا۔ غصہ تاں حرام ہے۔ ایہہ گل۔ اس جناب او سوانی نوں پھاہ دے کے اتھائیں مار گیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ او نسیا ہویا، خبر مینوں ہی کائی نہیں ہے کدے۔ اچھا۔ پچھے انہاں پرچہ دے چھڈیا۔ ہاں۔ پرچہ وی دتا ہویا نے، تے ہن ایہہ وی مینوں خطرہ ہے بھئی انہاں دے چھوہر وی جیہڑے مڑ شریک ہوئے۔ ہاں۔ دھی میں لئی بیٹھا بوہے تے۔ اچھا۔ میں ایدے ایدے ہوواں، ایہہ کدائیں جا کے واہندے رہن، انہاں دا کیہڑا پتہ لگدا۔ انجے گل۔ تے میں نا گل سن، دھمی نا تے پرسوں میری تاریخ ہے۔ ہاں۔ جیہڑا پرچہ انہاں دتا ہویا نا، ہاں۔ اودے میں ہن تاریخ تے جاونا۔ ہاں۔ چھوہر میرا تے نسیا ہویا۔ ہاں۔ انہاں نوں ایہہ پتہ کوئی نہیں، مینوں وی ایہہ پتہ کوئی نہیں۔ ہاں۔ بھئی شاید اوہدی تھاں تے مینوں پھد وی سکدے ہن۔ بھئی او پیش کرو، ہاں، تے پیو نوں لے جاؤ۔ وگواں بندہ پھد ہی سکدے ہن۔ اس گل واسطے نا میں آ دھی تیرے کول امانت چھڈن آیا۔ میرے کول؟ تیرے کول۔ کیونکہ اس توں وڈی محفوظ جگہ مینوں کائی نہیں دسی۔ جیون بھرا، گل تیری سچی ہے، لیکن میرے پنڈے دروں ویکھ، ایہہ بڑا وڈا بھار، دھی دا بڑا وڈا بھار کہ میرے گھر پتر جوان ہے۔ ایہہ میرا بھرا نا بڑا وڈا میری گل سن۔ کم ہے۔ جیہڑا پتر ہے، ہاں۔ تیں آندا نہیں؟ میں آندا۔ ہیں؟ میں آندا۔ ملنگی دا نہیں؟ ملنگی دا۔ بڑیا، مینوں اس تے وی یقین ہے کہ ایہہ گل نہ کر۔ میرے دوآ، توں واقعی بڈھڑا بندہ ہیں، مگر جس ویلے میں تیرا پتر ڈٹھا ہے نا، میں ہور اتنا ہو گیا، چوڑا ہو گیا۔ اوہ اس گلوں کیونکہ ایہہ میری دھی دے آسے پاسے واڑ بن سکدا۔ اوئے، او تیری گل بجا اے جیون بھرا، لیکن میں تاں سوچیندا پیاں، ایہہ بڑی وڈی ذمہ واری اے۔ تے دھی اے، پتر تاں ہووے ہا تے کوئی گل نہ۔ تے میں وی تے مڑ کسے بوہے تے نہیں لے گیا، ہیں؟ ہور ہی میرے بیلی ہین، مگر میں کسے دے بوہے تے نہیں لے گیا، میں ایہہ بوہا ویکھیا ملنگی دا۔ اچھا جیون، جا، جتھوں تائیں ہو سکی نا، میں دھی دی رکھوالی کریساں، تے دھی اگوں میرا پتر نہ بنیا تے میں واڑ بندا رہساں۔ آ ویکھ ملنگی۔ ہتھ نہ جوڑ، ہتھ نہ جوڑ۔ ایہہ میری امانت ہے۔ میں تیرے کولوں کدی وی کسے دیہاڑے وی آ کے واپس کر لیساں۔ ٹھیک ہو گیا۔ تیرا بھار نہ محسوس کریں ملنگی۔ نہیں، نہیں، دھیاں دا کیہڑا بھار ہوندا؟ دھیاں تے رحمت ہوندیاں نیں۔ میری دھی وی ہے تے پوتری ہونی ہوئے۔ پتر اک آہی جیہڑا نسے ہویا۔ نہیں، نہیں۔ اوہ پتہ نہیں اوہدے نال کی ہوسی تے کی نہ ہوسی۔ جیون، اللہ خیر رکھے نا، میں تیری سو دی اک گل مکا تے میں ایہدے اگوں واڑ بنساں۔ ایہدی رکھوالی کریساں۔ بھلا بھئی، مہربانی ہے تیری۔ تے میری لج رکھی ہے۔ میری دھی مانور۔ جی ابا۔ آ تیرا پیو ہے۔ تے جیہڑا ایہدا پتر ہے، اوہ تیرا بھرا ہے۔ ٹھیک ہے ابا۔ تے میرا پتر، اپنے پیو دا خیال رکھنا ای، بھرا دا وی خیال رکھیں۔ تے میں نا میری دھی، انشاءاللہ، میں تو نا میری دھی مایوس نہیں ہونا۔ ٹھیک ہے ابا۔ ایہہ گھر میرا اپنا، اینوں اپنا گھر توں وی سمجھنا۔ ٹھیک۔ مایوس نہ ہوویں۔ توں میری امانت ہے، میں انشاءاللہ، میں اللہ کرسی تے میرا کوئی حل نکل آسی، جے نہ وی نکلیا، جداں ہی میں بری ہونا ہے، میں دھی نوں آ کے لے لیساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے میری دھی۔ ٹھیک ہے جناب، مہربانی، شکریہ۔ پترو، ایہہ تیرا گھر ہے، ایہہ کوٹھا، سکون نال اتھے کھا پی، تے میں وی وناں۔ ٹھیک۔ تے میں کوئی سبزی لئی آواں، بھکھی ہوسیں، اوہ چاڑھیں، تے آپ ہی کھاویں تے میں نہیں کھواں، تے بھرا نہیں کھواں۔ ٹھیک ہے پتر؟ ٹھیک۔ شیطان اگے مڑ تے کھلا ہویا ہوندا ہے۔ شیطان دی واقعی بڑی لمبی زندگی۔ جی جناب۔ شیطان ہمیشہ شیطان سوڑ کے ملدا۔ گل سن، میں پرسوں دودھ لین گیوں تیرے نہ ہوون والے سوہریاں ولوں۔ تے صاف پیا آکھے کھالو۔ اس آکھیا، میں سمرو کوئی نوں لینی، میں کوئی نوں لینی۔ اوہ پیا آہدا ہا؟ ہاں۔ تے اوہدا پیو منتاں پیا کرے، ماما تیرا، اوئے اللہ دے ناں تے، اوئے چنگی ہے۔ میں وی آکھیا، اچھا، چنگی ہے تے لے۔ اچھا، توں الٹا جا کے انہاں سفارش کیتی؟ سفارش کیتی۔ بھلا ہووے تیرا۔ میں بھلا کیوں سفارش کیتی آ؟ کہ چلو گواہڑ آ جاسے نا۔ تے چلو۔ تھوڑا نا پراں ہو کے کھلو کے گل کر۔ ایتھے ٹھیک آں؟ ہاں، ٹھیک ہے توں ایتھے۔ ایتھے آواز ہی کوئی نہیں آونی۔ مڑ تیرا دل کرنا تھوڑے نیڑے ہووے۔ نہیں جی، میرا دل نہیں کریندا تیرے نیڑے ہون کن خاص طور۔ او جیہڑا بندہ ہر دے مگر ہووے نا، اوہدے مگر نہیں ٹر میں مذاق توں علاوہ گل پیا کردا ہاں بھئی، اک بندہ تے نہیں لینا چاہندا۔ تے نہ لوے۔ مڑ کی ہے؟ توں تے خوش ہے نا؟ تیریاں ہی ساریاں مہربانیاں ہیں۔ توں ایہہ سارے چن چاڑھے ہون۔ ویلا مکالا میرے ملے ہوئے۔ اک فلم ویکھی آ۔ اس آکھیا سی، کداں تک لک لک کے ملدے رہساں؟ کہ جتن تک نپی نہ گیا سی۔ اچھا۔ ہاں، میں بدنام پتہ کیوں کیتا تینوں اپنے نال؟ کیوں بدنام کیتا؟ وجہ میں دس۔ اگر کہ گل بات کوئی ہوندی ہو، ایویں بیلیاں جا کے پھڑا ماری، آئی سمرن گھیو لے کے آئی آ، آئی مکھن لے کے آئی۔ تینے سارا کجھ کر کے تینوں لبھا کی ہے؟ مینوں اے توں چنگی لگدی۔ مینوں کسے بندے دسیا بھئی خالد نال ایہدی منگنی ہوئی ہوئی۔ میں کہ بائیں ہاتھ کا کھیل۔ اچھا، توں منگنی تروڑا سٹی۔ تروڑائی کوئی نہیں، ترٹ جانی۔ ترٹ جانی۔ صاف ظاہر ہے، اونوں یار بیلیاں دسیا بھئی تے سمرن تے واجد نال دعا سلام ہے۔ او تاں ہی توں پیو نوں آہندا میں کوئی نہیں لینی۔ اچھی گل ہے۔ تے میں لین کن تیار ہاں، ہر ویلے لین کن تیار ہاں۔ جے کوئی ویلا ایسا آ وی گیا نا کہ توں میرے سامنے آیو کہ تیرے نال مینوں شادی کرنی پوسی، مینوں موت قبول ہوسی، توں نہ قبول ہوسی۔ اوہ کھوگھ آلی گل ہوئی۔ بالکل، اوہ کھوگھ آلی گل ہے۔ سمجھ آئی؟ توں جتنا اک مینوں بدنام کرنا کر لیا، تیرا بھلا ہووے۔ میں تینوں اپنی بیوی بنیساں۔ کیوں میں تیری بیوی بناں؟ جس ٹائم میں نہیں تیری بیوی بننا چاہندی، کوئی ہور جا کے بنا لے۔ سور سندے نہیں تے باہر نکل۔ تے سور توں وی تے کھلو ہویا نوں، میں وی تے برداشت کیتی نہیں مکھلی۔ سور نال تے گلاں کریندی پئی آں۔ جس ٹائم انہاں سوراں نوں ہی عقل کونی ہوندی، کیونکہ او انسان دی کیفیت نوں نہیں سمجھ سکدا، کیونکہ اوہدے کی ذلالت گزر رہی ہے، او اپنی جدائی ودا ہوندا۔ چلو میاں حسین نال پرنی لویں، جیہڑا بار بار پیا۔ میری اس نال شادی نہ وی ہوئی نا، تیرے نال نہیں کرنی۔ شاباش اوئے۔ بہوں ہے۔ میرا بھرا منہ دھوندا ودا۔ ہاں، کی حال؟ کیہڑا میں؟ نہیں، نہیں، کوئی نہیں، کوئی نہیں، بس۔ ہور سنا، کی حال چال ہے؟ اللہ دا شکر ہے میری بہن، توں سنا۔ بس میں تاں ٹھیک ہی ہاں، تھوڑی جی فکر جی رہندی ہے بھلا۔ خیر ہے؟ کتنی واری اگے وی آکھ چکی ہاں تینوں بھلا، کناں پچھوں مار چھوڑدا ہے۔ تینوں پتہ ہے، دھی جوان ہے میری۔ تے حالات ملکدے نہیں ہن۔ کیویں پتر نوں منا بھلا تے اے فرض ادا کریے؟ میری بہن، میری گل سن۔ اونوں میں ہک واری نہیں آکھیا، 101 واری آکھیا، او میرا پتر، او میرا پتر، سمرن نال شادی کر لے۔ او آہندا ہے، ابا میں اپنی مرضی دی کرنی، میں اودے نہیں کرنی۔ ہن ایویں توں تے میں کوڑیا پھکیا ہوونا ہے تے ہو جاونا، کیونکہ میری اودے منیند کائی نہیں۔ سمجھ آئی؟ میری بہن، میں تینوں دسینا، چھوہر اے اڑبمدا جیا، او ہے انموڑ جیا۔ توں ایہدا کدائیں کر لا، میں وچ وڑ کے آپ کرائینا۔ بھلا میں کیویں کر لواں؟ میں جو شروع توں میرا دل ہے کہ میں تینوں دھی دیونی ہے۔ انج کیویں ہو سکدا؟ ہن میں تینوں کیویں سمجھاواں؟ تے میرا بھتریا جوان بیٹھا ہے، اونوں چھڈ کے میں باہر ادے اودے کراں؟ ہن بھتریا جو نہ لے، تے میں ہن کی آکھاں، میں مار گھتاں؟ توں منا بھلا اونوں، پیار نال منا، من جاسی۔ او نہیں مندا، مینوں تسلی ہے، پکی تسلی، کیونکہ کل راتی میں او ہک ماریا نہیں، دوآ سارا کجھ کیتا۔ اس آکھیا، ابا، ٹھیک ہے، توں مینوں ماں بن کے ہی پالیا، پیو بن کے ہی پالیا، لیکن کی کسے ہور نوں پسند کردا؟ ہن مینوں کیا پتہ کرم والیے، میری بہن، مینوں کوئی نہیں پتہ۔ او آہندا ہے، میں او نہیں لینی، ہور جیہڑی مرضی لے کے دے چا۔ بھلا کسے نوں پسند وی نہیں کردا، تے میری دھی دے وچ کی کمی ہے؟ مڑ او کیوں انج آہندا ہے؟ ہن میں تینوں دساں۔ ہاں۔ رولا نہ گھت۔ ہاں۔ مینوں ہور دو چار دن ٹائم دے۔ ہاں۔ تے میں ہن منائینا۔ جے گیوئی من، ہاں، تے فا بلی، نہیں تاں میری بھلا دو چار دن کیوں، ہفتہ، مہینہ، 10 دن توں سکون نال اودے نال گل کر لا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ایڈی وی کاہل کوئی نہیں، تے میں مڑ اس توں آہندی پئی آں، دھی جوان بیٹھی ہوئی ہے بھلا۔ توں اورے بھج آ، اتھے رل کے پینے آں، چاہ بنائی آ۔ چل بھلا۔ دو بہن بھرا، اورے بھج آ، اورے بھج۔ مانور۔ جی۔ آ دیکھیں، اے سیلاب آیا ای میرے کول جنا پانی۔ اچھا۔ تے اے سارا ڈگ گئی۔ تے سارا خراب ہو گیا۔ ہاں جی، تے او کھڑے نا، اے کماد وی ساڈے کزناں دا نا۔ اچھا۔ السلام علیکم۔ اے میری کزن ای سمرن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، ماشاءاللہ، تیری کزن کیڈی پیاری ہے تے نام وی پیارا ہے، سمرن۔ جیہڑی میں پیاری ہاں نا، ان میں پیاری نہیں مو۔ ان توں پیاری ہیں۔ تاں جو تینوں نال لے کے گھومدا ودا ہے۔ سمرن، کی ہو گیا؟ مہمان آئی ساڈے گھر تے اے توں مہمان آئی ہے۔ توں مینوں اے دس، اس رن دے پچھے توں میں نہ کیتی کہ میں تیرے نال شادی نہیں کر سکدا، ہاں؟ ہر گل توں کیوں اے دخل اندازی دینی؟ تے میں صحیح گل میں تیرے نال شادی نہیں کرنا چاہندا، توں میں دھکے نال اگلے نال ملوث کیوں کرنی ہے؟ تے مینوں پتہ لگ گیا نا بھئی توں میرے نال میں شادی کر لاں گا، ہور دس۔ تے مینوں پتہ ہے اگے، جے نال لے کے گھومدا پیا تے اسی نیت تے لے کے گھومدا پیا۔ او ساڈے گھر مہمان آئی تو ہر بندے نے ایکشن لائی جانی۔ اے مہمان ہے، ہاں۔ مہمان ہے، تینوں گھر بہا، نال لے کے نہ ہن میں شادی وی کر لئی تے گھر وی بہا لیساں۔ توں سڑدی رہ۔ چل آ یار۔ اک منٹ سمرن، میں مہمان آئی ہاں، میں چلیا جاونا ہے۔ توں جا۔ توں میری وجہ تے مینوں پتہ وی ہے کہ تیرے دعا سلام۔ مینوں ایویں چگل نہ بنائی رکھ۔ او مہمان آئی 6-7 دن ہوئی، تے میں 3 سال پہلے دا میں تینوں منع کیتا، میں تیرے نال شادی کوئی نہیں کرنی۔ تے واجے نا میری کوئی گل بات کونی، اس انجے منہ کالا میرے منہ تے ملیا ہویا، شالا رڑی ہووے اس واجے دی، شالا میں آنی آں، اے سپ لڑو سو تھاں تھاں تے مویا پیا میں اپنی اکھیں نال ویکھے کنی واری تینوں۔ وے او میرے راہ تے کھلار بندہ بستے میرے کو خراب بندہ تے مڑ وی ہن عقل کونی ہوندی، انہاں میری قسم ہے خالد کوئی گل مینوں سارا پتہ ہے، میری اکھیں مٹی نہ پا، میں اپنی اکھاں نال ویکھے۔ اتوں 4 تے 5 دن ہوئے نے، پرانی نہ آئی، توں تے مینوں کالا ماری جانی۔ تے صحیح گل کردی پئی، ایڈی چھک تے نو دی تے چھک چھکے پرانی جو آئی ہے۔ بھلا پرانی ہے تے مڑ چا کے ٹور تھلے بھوئیں تے اوہدے کیوں پیر لگدے پئے ہن؟ توں اپنا سوچ، ایویں اگلے تے مدعا نہیں پائی دیندا۔ میں تینوں اپنی اکھاں نال ویکھ کے آیا تے اگلے تاں پانی چکڑ چھلی ویکھیا سا۔ اوئے حال اوئے، شالا رڑی ہووے اس واجد۔ مینوں سارا پتہ ہے، میرے بیلی سارے دسدے نیں، کدی ساگ لے ٹری نی، کدی مکئی دیاں روٹیاں لے ٹری نی، تے مڑ آہنی میں شادی تیرے نال کرنی۔ اوئے حال اوئے، اوہدے مگر تے میں زہر لے کے وی نہ ٹراں بھئی ایہہ لا لک لے تے کل چھاپے کڈھیاں مکئی دیاں روٹیاں سر تے رکھیاں نیں۔ سارا کجھ کوڑ ہے۔ کوڑ نہیں۔ کدی نہیں میں اوہدے مگر ٹری۔ اوہ کی تیرا کی لگدا ہے؟ کیہدے مگر چھاپے تے رکھ کے روٹیاں ٹری ہیں؟ اوئے حال اوئے، چھاپے دی وی رڑی۔ اونج میرے پیو اگے اوہدی اکھیں اوہدی مٹی پائی ہے پیو دھی نے۔ خالد، خدا دا ناں ای، مینوں مہنے نہ دے۔ مہنے نہ دے۔ او آئی چار دن پہلے، اوہنے مہنے دے لینے، اپنا کوئی نوں پتہ تینوں۔ جا اگاں، میرا دماغ۔ جا اگاں، ہن اگاں جاواں جا۔ میرا دماغ نہ خراب تارا پیا کرانا، توں میری کوئی شے نہیں چھڈی۔ اپنا خیال کر لینا ای۔ اوہنوں مکئی کھوانی نوں، اوہدے نال شادی کریں، میں کوئی نوں کرنی۔ میں اوہدے نال وی شادی آ یار، چلیے۔ نہ کیتے تے کوئی گل نہیں، میں انجا کواری مر جاساں، انجے میرا جنازہ ہوسی۔ اوہنوں مکئیاں دی روٹیاں کھوا، ساگ کھوا۔ چل رڑی ہووے اس بندے دی جس تینوں آ کے ساریاں گلاں دسیاں، چل اس دی وی رڑی ہووے جیہدے مگر میں لے کے ٹری آں۔ چل ککھ نہ رہوے اس دا۔ حقہ بکھا، یہ کر، وہ کر، توں الٹے الٹے نہ گلاں کرنی۔ تے خدا دا ناں خالد، چلا جا۔ چلا جا۔ میں ہن برا ہو گیا، گل سچی کیتی ہے۔ باندی چا لواں؟ ہن دس، آیا کھڑی۔ کی بنیا بھائی خالد؟ کی بنیا ہے؟ ایہہ سارا قصور ہی مکئی دیاں روٹیاں نہیں ہوندیاں۔ ہیں؟ مکئی دیاں روٹیاں۔ نہیں، کسے جھوٹ بولیا۔ نہ، نہ، ایویں جھوٹ بولیا کسے۔ توں مینوں ایہہ دس کہ تیرے مگر میں کداں مکئی دیاں روٹیاں تے مکھن دے پیڑے تے چھبیاں وچ ولھیٹ کے لے کے جاندی رہی آں؟ دس مینوں۔ کدی وی نہیں۔ کیہڑے کیہڑے بیلیاں کول بننے تے کھاندے پئے ہو۔ اوئے، گل سنے نا، میں تینوں ہمیشہ بھرجائی سمجھیا تے تیری بیوی سمجھیا یار۔ میری بیوی کوئی نہیں، آ پرانی آئی ہے، میں تے انکار 3 سال پہلے کیتا ہے۔ توں جا۔ ہن کیوں جاواں؟ توں جا۔ ہن سچی گل کیتی ہے نا تو۔ نہیں بھائی، میرے تے بدنامی نہ لا بھائی، میرے تے بدنامی نہ لا۔ بدنامی کی لاواں؟ میں اپنی اکھاں نال ویکھیا۔ آ چلیے۔ چلو۔ جا اگاں خالد توں۔ انہاں مک لیساں۔ مک ای لیسیں۔ توں جا، میں ایہدے نکاح کریں ہن۔ کرے دو جہانی نہ کریں، پر ایتھوں نکل۔ ایہدے نکاح کر لیں۔ میں ایہدے منہ تے لعنت وی نہیں گھدنی ہے، لعنت دے قابل وی نہیں، میری لعنت وی ضائع جاندی ہے۔ اے بے غیرتا، وے رڑی ہووے شالا تیری وی، شالا تیرا ککھ نہ رہوے۔ پورے تے اج مینوں اپنے مگر بدنام کر کے میرا گھر کیوں اجاڑدا پیا ہے؟ میں تیرا گھر اپنے نال وساواں۔ میں نہیں تیرے نال گھر بناونا۔ میرا تیرے نال ہی بننا ای۔ قبر وچ ہی بننا تیرا گھر۔ میرا تیرے نال کدی وی گھر نہیں بن سکدا۔ تے نکل جا اتھوں۔ نکل جا، کہوں تینوں۔ نکل، نکل، نکل۔ میں تے مار میرا دماغ بھکھ جاندا کہ نہ جاندا کہ میں کاپا چاواں ایدوں۔ سدے۔ آ سدیا میں تے، آ سدیا، ہٹ وچ ہٹ۔ لعنتی بندہ نہ ہووے تاں۔ سمرن پتہ نہیں کدھر رہ گئی ہے۔ اتھوں گلاس ہی چا کے دے چھوڑیا مینوں۔ ہاں، کدے ودا ہویا ہے؟ کدے ودا ہویا ہے؟ ایہہ کوئی گل کردا ہے؟ ہاں، ہاں، ہاں۔ سمرو، میری دھی۔ کدے آ؟ ہاں۔ مچھاں والے دے نال؟ کتھے؟ اینج ودی ہوئی ہے؟ کتھے؟ آ والاں والا؟ واجد اے او تاں۔ ہاں، کوکے والی میری دھی ہے۔ رڑی ہو جاوے شالا۔ ہن دس۔ ہلا۔ او تے ویکھ کے اپنی اکھیں۔ نی شالا رڑی ہو جاوے چھویر دی، ایہدا میں کی کراں؟ جس لے میں اونوں آہندی آں نا شادی کر لا، اوہدے نال پرنی جا واجد نال، اس لے اونوں پلوتے دیندی تے گال ہی کڈھدی اے۔ اونج اوہدے نال ودی ہوندی تھے، ایہدا میں کی کراں؟ تے توں کی مشورہ لینا؟ اے خالد وی سچا ہے شودا، تے میرا بھرا وی سچا ہے، او کوڑے نہیں۔ اے کوئی گل ہے ضرور، اے کوڑ نہیں مریندا۔ نالے پورے تھیں والے مینوں آہندے نے۔ کوئی حل تاں مینوں کڈھنا پونا ہے۔ ہائے ہائے، کدے بکریاں نکل گئیاں نے، اتھے تاں کوئی نہیں ودیاں ہوئیاں۔ اے اماں کدے ایڑ سارے اجے تائیں باہر ہے؟ میں چک لیاواں انہاں نوں ذرا؟ توں ایڑ انہاں نہ چک۔ ہاں۔ توں مینوں اے دس، گلاں نہ بنا۔ کدوں آندی پئی؟ کدوں آندی پئی؟ کماند ول گئی ہوئی آں، اودوں ہن پئی آنی آں، کم ختم ہو گیا، چھلیا انہاں دا کماند۔ تے کماند دے وچ کلی لگی ہوئی آں یا تھک گئی آں، جس توں واجد نوں سدیا ای وی آ کے میرے نال کماند چھلا؟ واجد، ہن میری ماں، اے تیں کیہ گل چا کیتی ہے واجد آلی؟ ہن مڑ اج مڑ اوہ ڈرامہ پچھلا، جیویں کل کیتا ہی تے پرسوں کیتا ہی۔ مینوں ایہہ دس، توں میتھے کی لاہنا چھورے؟ نی میری ماں، میں تے کوئی نہیں لاہنا۔ او کتا بے غیرت اوتھے میں راہ ٹکر گیا۔ ہاں۔ بکواس کرن شروع ہو گیا۔ میں ایہہ نہیں کرن لگی، گل سنی، گل سنی، گل سنی۔ ایدوں ملک ویکھنا دل کیتا، اوہدے منہ تے جاندی کراں۔ جاندی کراں۔ تے ایدوں میرا دل آہندا پیا میں تیرے منہ تے جاندی کراں۔ تے ایتھوں پچھے نا ڈرامے ختم ہن، ڈرامے۔ گل پچھاں، سچی سچی دس۔ ہاں۔ خالد سوہنا کہ واجد سوہنا؟ سچی سچی دس۔ ماں، واجد نوں بھٹھے چ گھاتیا ای، بھٹھے دی شکل والا۔ میرا ملیر تے ایڈا سوہنا ہے نا، چناں تے تاریاں رنگا۔ بس اکو گل دا ارمان میں نہ کیتی سی، میرا اجے تائیں۔ شاباش تے رحمت اللہ دی ہے۔ مینوں ایہہ دس، سوہنا خالد ہے تے مگر واجد دے۔ اوئے حال اوئے میری ماں، میں اوہدے مگر نیموں۔ میری گل تے یقین کیوں نوں توں کریندی؟ من جا، میں اوہدے مگر نیموں، او تروٹی میرے مگر اے۔ او تیرے مگر ہے یا توں اوہدے مگر؟ مگر تاں ہو نا پورا، تے دسدا ہے مینوں۔ کدی تسی کتھے کھلوتے ہوندے ہو، کدی کتھے کھلوتے ہوندے ہو دوویں۔ او کوڑے ن۔ میری ماں، انج کر، توں میری ماں، اللہ دا ناں ای، مینوں اوہدے نال بدنام نہ کر۔ توں تاں میری ماں ہے، توں تاں سمجھ میری گل۔ صحیح آہندی پئی ہے توں، تینوں بدنام نہیں ہن میں کرنا۔ میں کیوں تینوں بدنام کرنا؟ ہن میں واجد نوں آپ ٹکرنا ہے تے اوہدے کول پچھنا ہے، توں ایہدے نال شادی کرنی ہے یا اس تیرے نال شادی کرنی ہے؟ نی میری ماں، اے زوال نہ میں تے لے کے آ، کوئی ہور ظلم ای تے او میرے نال کر لے، میری اوہ نال شادی نہ کرا۔ توں اوہنوں ٹکردی رہویں، ملدی رہویں، او ظلم زیادتی کوئی نہیں، او غلط کوئی نہیں۔ میں تیری شادی دا ناں لینی آں تے ظلم زیادتی ہو گئی۔ تیرا دماغ ہے یا کی ہے؟ اوئے میری ماں، تینوں میں کیویں سمجھاواں، کیہڑے طریقے نال سمجھاواں کہ میرے دل وچ اوہدے کن کوئی جا کوئی نہیں۔ میں جس ٹائم اوہنوں ویہنی آں۔ ہلا تیرے دل وچ کیہدی جگہ ہے؟ کیہدی جگہ، مینوں ایہہ دس دے۔ میرے ملیر دی، بس خالد دی۔ ہائے ربا! ہاں۔ میں کی کراں تیرا؟ خالد۔ جی۔ میری گل تاں سن، توں سمرن نال شادی کیوں نہیں کر لیندا؟ او میں اس واسطے نہیں شادی اوہدے نال کردا پیا کہ او میرا دوست ہے واجد۔ او اوہدے نال پیار کردا ہے، سمرن اوہدے نال پیار نہیں کردی، سمرن پیار کردی میرے نال۔ تے میں او واجد دی وجہ توں میں اوہدے نال شادی نہیں کردا۔ صحیح ہو گیا۔ تے باقی تہاڈے بارے میں سوچدا پھرنا کل پرسوں دا، بئی اگر تہاڈے نال رشتہ ہو جاوے تے اچھا ہو جائے گا۔ میرے نال تاں رشتہ تیرا ہو جاوے، توں ابے نال گل کر لا نا میرے رشتے دے بارے، پر اسی اج فی الحال مصیبت وچ پھسے ہوئے آں۔ میرے بھرا نا اک سوانی قتل کر چھوڑی آئی، اوہدی وجہ توں ابا مینوں اتھے چاچے ملنگی کول چھوڑ کے گیا آئی۔ اگر تہاڈا دل ہے تاں تسی۔ میرا ابا اس واسطے نہیں مننا کیونکہ او آہندا توں سمرن نال شادی کر، تے میرا اپنا یار سامنے آ جاندا ہے۔ او بڑا سدھا سادہ واجد ہے تے او ہن محبت کردا ہے دلوں، کیونکہ ہن میں محسوس کیتا ہے نا، تے میں اس واسطے میں 3 سال پہلے ہی نہ کر دتی سی، میں کہ میں اوہدے نال نہیں شادی کرنی۔ تے باقی میں اپنے ابو نال گل کرنا، او چاچو نال گل کرے۔ ٹھیک ہے، چلو۔ چلو۔ پتہ نہیں، دوئے داتری کدھر گئے؟ ساری خراب داتریاں۔ السلام علیکم۔ کی حال ہے؟ جیون؟ ہاں۔ کی حال ہے؟ بس ٹھیک ہے، کوئی حال نہیں فی الحال تاں۔ ہاں۔ میں آپ نسیا ہویا۔ اچھا۔ ہاں۔ ہاں۔ تے میں تے اتھے بوجھ نہیں بندا، کیونکہ کسے ٹائم ہی پولیس من تے پھس سکدی۔ ہاں۔ باقی گل ہے، میری دھی کتھے؟ مانور! او دھی تیری نا خالد پتر نال گئی ہوئی۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک ہے، میں جلدی۔ ہاں۔ تے میں نا، آ ویکھ میرے ہتھ جڑے والے ویکھ۔ جیہڑی میری دھی ہے نا، اوہنوں سنبھال لا۔ توں اوہنوں پوئیوں سنبھال لا۔ میری گل سن۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ مینوں سمجھ لگ گئی ہے نا؟ جیون، میں وڈی عمر دا بندہ، مینوں پتہ لگ گیا۔ کیونکہ اس توں ولی وارث کوئی نہیں رہ گیا۔ تے توں پیو بن جاسیں۔ کیوں؟ میں ولی وارث نہیں؟ بس ٹھیک ہے۔ میں اوہدا پیو نہیں؟ ہاں۔ توں کیوں ایہہ جی گلاں کریں؟ بس ٹھیک ہے۔ توں میری دھی دا نکاح کر لے پتر نال۔ تے میں بے چنتی ہو جاسیں۔ مڑ میں جدے میں بھاویں مار گھتن، میں ودا رہے جدے ہی ہاں، میں دھی آلوں کوئی نہ، بھائی میرے تنگی آوے۔ نہ ہوسی، نہ ہوسی، اللہ خیر رکھے۔ تے جیون، کجھ شے کھا پی، کیوں؟ میں کجھ نہیں کھاندا پیندا۔ ہاں۔ میں اگے پتہ نہیں مسیاں، چنگا میں جاندا پیا، تیرا بھلا ہووے۔ تے ایہہ کم کر چھڈیں نا، بس دھی آلوں مینوں پریشانی کائی نہ ہووے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک۔ مہربانی، چنگا۔ اللہ، تے میری دھی نوں کوئی نہ کہ پیو تیرا آیا ہے، اپنے آپ کر لیں، میری دھی نوں کیوں نہ پیو آیا، تے او روون لگ گئے۔ نہیں، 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 میں کر لیساں، کر لیساں۔ ایہہ میرا پتر کیوں اوہدے نال ودا؟ تے آ کتیاں ہی مینوں ذلیل کیتا ہویا۔ کیہڑے ویلے دی کھلوتی ہوئی آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ست ست سلام تیرے۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا کرم۔ ہلا، ہک گل پچھنی ہاں تیتھوں۔ میری ماں، دو گلاں پچھ لے۔ صحیح صحیح دسنی ہے، کوڑ نہیں مارنا۔ میں کوڑ ماریا ہی کدی نہیں اج تک، کدی کسے ماریا کوڑ؟ ہلا، چلو مینوں ہک گل دس، سمرن تیرے مگر ہوندی ہے یا توں سمرن دے مگر ہوندا ہے؟ پہلی گل تاں ایہہ دس مینوں۔ ہاں۔ سچی گل دساں؟ ہاں۔ کبڑیسیں نا؟ نہیں کبڑیندی، توں مینوں سچی دسنی گل۔ ویکھ لویں، میری ماں ہے۔ ہائے ہائے، میں نہیں کوڑ، توں مینوں سچی گل دس تے بس، کوڑ نہ ماریں، تاں مینوں کاوڑ چڑھنی، کوڑ مارے۔ لڑیں وی نہ۔ نہیں لڑدی میں اوہدے نال۔ نہیں، مڑ توں کاوڑ جاونا۔ ہن مینوں کاوڑ چڑھدی پئی ہے۔ توں مینوں دس دے۔ اوہدا نا خالد کانے دل کوئی نہ، تے او میری منتاں کریندی ودی، آہندی اللہ دے ناں تے نا، توں میرے نال بدنام ہوسیں نا، تے میری ماں اوہدے ناں کریسی۔ او آئے مینوں، میں تاں ہن تک کردا، مینوں وی پسند کوئی نہیں او۔ ہلا؟ نہیں، نہیں، میں سمرن کوئی نہیں۔ او تینوں پسند کردی ہے؟ ہاں، اے رولا۔ ہاں، نہیں کتنی۔ مڑ میں تینوں سدھی گل نہیں دسی بھئی توں کبڑی جاونا۔ کتنی میسنی ہے میری۔ بہوں میسی ہے تیری دھی۔ ہائے، ہائے، ہائے۔ مینوں آہندی کسے نہ کھت دا اچا لما تے کوئی سواد کوئی نہیں۔ انج آہندی ہے؟ ہاں، گھوڑا دہاڑا ودھایا ہویا ایسوں۔ ہلا تے سچی سچی دس، تینوں کی آہندی؟ ہیں؟ تیرے بارے چ؟ مینوں آہندی ہے بھئی توں میرے نال کر، میری اگاں کدے ہوئی ہوئی ہے۔ تے میرا دل کوئی نہیں آ کرن کان۔ تے مڑ مینوں مجبور کیتی کھلوتی ہے۔ توں مڑ نہیں شادی کر سکدا اوہدے نال؟ اوہدے نال؟ ہاں۔ ہن تسی مجبور کرو تے میری آمین ہے۔ نہیں، ویسے میں تینوں ہالے شادی دا آکھیا تاں کوئی نہ، توں مجبور آہندا پیا۔ دل تاں مڑ وچوں وچوں تیرا وی ہے۔ وچوں وچوں تاں ہے۔ ہاں۔ نہیں، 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 اوہدا دل۔ ہاں، گل تاں سچی، میں تینوں پہلے آکھیا کوڑ نہیں مارنا میرے نال۔ دل تیرا وی ہے، کرنی توں شادی اوہدے نال۔ بس گل تاں ایتھے مکدی ہے نا۔ شادی توں ہی کرنی، دھی میں تینوں دینی۔ بس ہاں کرنی۔ اوئے حال اے جیویں میں ودا، توں وی ہاں کریا تے میں تیرے نال ہی کر لینی آ۔ اے دعا، اگلے جمعے تے آ جاواں نکاح شکاح واسطے؟ ہاں، توں آ جا، برات لے کے آ جا۔ ماسی، میں تینوں سمجھدا بھئی کسے نہ کھاتے دی ایں، اج چون پئی لگدی ایں۔ کتنا توں ہیں؟ اکھے کسے نہ کھاتے دی آں۔ دھی دے چھوڑی اے تے مڑ کسے کھاتے دی ہو گئی آں۔ چلو باجی۔ کیڈی میسی میری دھی اے، مینوں آہندی واجد کوڑا نکم۔ ابا، تینوں کنی واری اوڑیا ہے، میں آپ کم، میں کس واسطے گھر آں؟ ادھر دابڑے چا، میں کوئی ہج نہیں گیا۔ ہن کیوں چلنا ہے دابڑا پھد کے؟ گوا توں ہج گیا۔ پتر، ہور سنا۔ ہن میری گل سن لا، بھئی میرے مگر توں لگا ہے کنی دیر دا، بھئی شادی کر لا سمرن نال۔ او واجد دے کول ہن وی کھلوتی ہے ٹک تے۔ اینوں میں نال لے کے گیا تے میں تیرا وزٹ کرا کے، سیر کرا کے لیاواں۔ اوتھے گیا، گپاں ماردی پئی اوہندے نال کھلو کے۔ اچھا پتر، اج تینوں گل دساں؟ جی، دسو۔ اج پیو پتری والی گل نہیں، اج بیلیاں والی گل۔ دس ابا، میں تے بیلی بنن دی تیری کوشش کرنا تے بیلی نہیں بندا۔ او بن گیا، آپاں نہیں لینی سمرن۔ بس ختم۔ ایندا تے مینوں آکھیں وی نہ ہن۔ نہ، میں آکھنا ہی نہیں۔ میں اپنی دھی تینوں دیونی، ماہ نور۔ ایہہ توں صحیح گل پیا کرنا یا خواب ویہندا پیا میں؟ او پتر، خواب نہیں ویہندا پیا۔ آ ویکھ، خواب کوئی ہے؟ نہیں۔ ایہہ میری دھی جیہڑی ہے نا، ایہہ میرے جیون دی دھی ہے۔ او یار، میرے سینے نوں لگ یار، میرے دل دی خواہش پوری کیتی ابا۔ میرا پتر، اج لا نا، میں کل تیرا نکاح کرا دیواں۔ راضی ہیں؟ ٹھیک۔ ہاں میرا پتر، توں راضی ہیں؟ میں کناں تے راضی ہاں۔ ہن جتنا گوہا ہے، ایہہ توں سٹنا ہے، میں ہن باہنا ہے حقہ بکھا۔ تے میں کدی یار تیرے اگے کم آکھے؟ او یار، توں او یار آکھ کے میرا تے دل نہیں۔ او یار، نہ کر یار۔ توں بہرحال نا، اے کر، توں میرا پتر کشک گن پکا تے سانوں کھوا۔ اج میں بڑا خوش ہاں۔ ابے جان نوں اچھی جیہی روٹی بنا کے نا، مکئی دیاں روٹیاں، ساگ سوگ بنا کے ذرا کھوا، ذرا بڈھے سے ذرا فریش ہو۔ پتر، مکھن شکھن پا کے۔ او سن، جیہڑی روٹی نا کولی بنا کے میرے منہ دند۔ اچھا چاچا ملنگی، ابے نال تاں تسی گل کر لو نا فون کر کے۔ اوئے ابا میرا لنگوٹیا یار اے۔ میں آہنی آں کتھے ابے نوں پتہ نہ ہووے تے ابا تہاڈے نال کتھے ناراض نہ ہو جاوے۔ نہیں میرا پتر، او ابا میرا دوست اے، او میرا لنگوٹیا یار، جو میں کر دتا ہے، کر دتا۔ اچھا چلو ٹھیک ہے، میں کوئی کھاون پین۔ توں ایویں سمجھ، ایہہ تیرے ابے نے کیتا، ایہہ کم تیرے پیو کر گیا۔ تسی ساگ بنا کے نا وچ مکھن پا کے جلدی لے کے آؤ۔ ہاں، ہاں، ہاں۔ ہیں؟ ساگ ہووے تے نال او روٹیاں ہوون دوئیاں، او کی سدیندے او، مکئی دیاں، او ہوون تے انہاں نوں کٹ کٹ کے نا، او او مینوں کھوا، میری جان بنا۔ ہائے او جوانی، ملنگی دی جوانی کتھے۔ تے ہن او کیہڑی سمرن والی گل اے؟ دفع کر۔ یار، او میرا یار واجد نہیں، اوندی تھوڑی سائیڈ لے لے۔ اوئے، او لوسی، او لوسی واجد۔ او نہیں، او یار اے میرا، باپ، یار اے میرا۔ تیرا یار اے، لوسی یار نہ بنا۔ ہن میں میسی کیہڑی شے دی ہو گئی ہاں؟ بہہ نا ایتھے میرے کول۔ ہاں۔ مینوں ایہہ دس، مینوں تاں آہندی اے، مینوں تاں کوڑا کوجھا لگدا اے۔ ہاں، واجد، ہاں۔ مینوں تاں چنگا ہی نہیں لگدا۔ بھمدا ہی نہیں مینوں نہ دو اکھیں۔ اوئے آ لیو، کیہڑے دے توں جمی ام کوڑی جان دی آ۔ او واجد مینوں ٹکریا تے او آہندا، مینوں آہندی اے میں تیرے نال پرنیونا اے۔ مینوں خالد کوجھا لگدا اے، مینوں خالد چنگا ہی نہیں لگدا، بھمدا ہی نہیں مینوں۔ اے واجد تینوں گلاں کیتیاں؟ اے واجد تینوں گلاں کیتیاں؟ توں واجد نوں کرینی اے۔ نی میری ماں، نی۔ ہن میں توئے اسے نال پرناونا تینوں۔ ٹینشن نہ لے توں۔ میں مک لینی اس کوڑے کلموں، اے نہ وی میرا جو دل کونی تے پیدا اوہدا دل اے۔ لعنت ہووے اوہدی شکل تے۔ ہلا اماں۔ ایس جمعے نوں تیرا نکاح ای اوہدے نال۔ نی اماں، ایڈی ٹھومے ٹنگو، ایڈی کاہلی اے توں میرے کولوں۔ ہور کی، مہینے the time رکھاں؟ کجھ 6 مہینے the time تے رکھ، مگر ٹراں تاں سہی۔ میں اس تروٹی نال تے مک کے آئی۔ نی کھلارا، نی کھلارا، کوڑی جان دی۔ کر لوے، کلمو آ۔ اے کلمو آ، توں مینوں اے دس وی تیرے چ اکا شرم حیا کونی، اکا توں بے غیرت ہو گیا۔ شرم حیا کوئی نہیں میرے کول۔ کوئی نہیں نا، تیرے چ ہونی وی کوئی نہیں۔ کی بنے؟ کیونکہ توں شرم حیا والے دے جمیا ہی کونی۔ توں مینوں دس، توں میں ایتھے کی لاہنا، میری ماں نوں کی دسیندا رہیا؟ گواڈھی نہیں سندے، کی گل کی؟ توں میری ماں نوں کی دسیندا رہیا کہ اوہدا دل میرے کان؟ نہیں، نہیں، نہیں۔ میرا اوہدے کان دل ہی کوئی نہیں۔ اکو جہیاں ہو۔ خبردار، میری ماں دا توں ناں لیا یا اکو جہی گل کیتی، جیہڑی میری ماں نال توں بکواس کیتی نا، تیری ماں مینوں ایہہ آکھیا، میری دھی نوں خالد نیندا پیا اے تے چنگا پتر اے، تے اس مینوں سدایا ای، اللہ دی قسم اے۔ اس مینوں آکھیا، میری دھی دا توں وارث بن جا۔ آ گئی۔ اے میری ماں آکھیا؟ تیری ماں مینوں آکھیا۔ اوے میری ماں دا وی تے تیرا وی نہ رڑوے۔ تے گل سن، میں تینوں گل دساں۔ میں کسے بندے کول نا رکھاں لین گیوں۔ اونوں میں آکھیا وی توں رکھاں کیہدے کان لین گیا؟ تیرے کان۔ میرے کان رکھاں؟ میں آکھیا میری اوہدے نال شادی ہو جاوے۔ ہاں۔ اس پتہ کی آکھیا؟ او میرے بیلی آ، ساڈے لو ٹکر شکر آ کے کھا جاندا۔ پہلے او مزدوری کردا۔ اچھا۔ مڑ او مینوں میرے ابے رکھاں دا مشورہ دتا وی کاروبار چنگا ای۔ ہاں۔ میں اس کول رکھاں لین گیا، اس آکھیا، چگالا، رکھاں وچ کاشا وی نوں۔ آ اک کم ای۔ میں آکھیا، دس۔ اس آکھیا، اس نال بدنام ہو جا۔ میں دسیا، اوہدی منگنی ہوئی ہوئی اے۔ اس آکھیا، اوہدی منگنی بیشک دی ہوئی ہوسی، او سنسی نا، تے او ہن چھڈ دیسی۔ مڑ پچھے انہاں ہور کوئی جگہ کوئی نہ لبھسی۔ ہٹ کے آکھسن، چلو حسین چ دینے آں۔ میں مڑ تاں نا بیلیاں شیلیاں نوں آکھاں، میرے کان سمرن گھیو لیاندا، آئی ساگ بنا کے لیاندا، توں تاں مینوں ٹکری کردی سر تک دور دور کرینی آ۔ تے میں انہاں نوں آکھاں، میرے نال بڑے پیار، میرے مگر اے سمرن۔ او مڑ تیری ماں سدیا، میں انہوں آکھیا، سچی دساں، میں انہوں آکھیا، ماسی، اوہدا دل ایڈا کوئی نوں، میرا تھوڑا تھوڑا اے۔ اس آکھیا، ٹھیک اے۔ آکھیا کہ میرا دل کونی، اوہدا دل پورا میرے نال اے، میرا تیرے نال کدوں دل اے؟ ہن وی کوئی نوں، پر نکاح ہو گیا، شادی ہو گئی، ہو سکدا ساڈا دل آپاں تے رل جاوے۔ اے میں دا لایا۔